پر ایہہ اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ تو اج انہاں دا توڑ چڑھ گیا جی، اللہ کریم قبول فرمائے۔ میرے انتہائی معزز و محترم جناب حافظ محمد وسیم صاحب ملتان توں اپنا قافلہ لے کے تشریف لے آئے نیں، میں انہاں نوں وی خوش آمدید کہنا۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ پنجابی دا سادہ جیہا ترجمہ ارشاد فرمایا، محبوب لب کھولو تے مٹھا جیہا بولو۔ ارشاد فرما دیو، بفضل اللہ، اللہ دے فضل دے نال، وبرحمتہ، اور اوہدی رحمت دے نال، فبذلک فلیفرحوا، چاہیدا اے وے کہ تسی جشن مناؤ۔ ہو خیر مما یجمعون، فرمایا، ایہہ تہاڈے جمع کیتے مال نالوں بہتر ہے۔ اس آیت مبارکہ چ رب تعالیٰ نے فرمایا، محبوب تسی فرما دیو کہ جدوں اللہ دا فضل تے اوہدی رحمت ہو جائے، پھر جشن مناؤ۔ فضل تے رحمت دو چیزاں، دو چیزاں، دو چیزاں، دو چیزاں۔ ارشاد فرمایا کہ جدوں فضل تے رحمت ہووے، پھر فلیفرحوا۔ اللہ نے نہیں فرمایا فلیعبدوا، عبادت کرو، فلیرکعوا، رکوع کرو، فلیسجدوا، سجدے کرو، فلینفقوا، خیرات کرو۔ نہیں، اللہ نے فرمایا فلیفرحوا۔ فرمایا جدوں میں فضل تے رحمت کراں، پھر جشن مناؤ۔ حالانکہ اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا، ان اللہ لا یحب الفرحین۔ اللہ فرماندا کہ مینوں جشن منان والے پسند نہیں۔ عرش کیتی، یا اللہ تیرا ایہہ حکم ہے کہ مینوں جشن منان والے پسند نہیں، مگر خود حکم فرما رہے، صیغۂ امر نال اللہ فرما رہے، فلیفرحوا، فرمایا جشن مناؤ۔ عرض کیتی، یا اللہ تینوں تے جشن منان والے پسند نہیں، پھر حکم کیوں فرما رہے؟ اللہ فرمایا، اونج مینوں جشن منان والے پسند نہیں، پر جدوں میں فضل تے رحمت کراں، پھر جشن منایا۔ اس آیت مبارکہ دا آغاز اللہ کریم نے لفظ قل توں فرمایا، قل، بول میرے محبوبا۔ قرآن مجید وچ اللہ بار بار فرما رہے، قل، قل یا ایھا الکافرون، قل ھو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، قل یا ایھا الناس۔ اللہ بار بار فرما رہے، محبوب بولو۔ عرض کیتی، یا اللہ تسی آپ کیوں نہیں بولدے؟ اللہ فرمایا، میری تے زبان ہی کوئی نہیں۔ عرض کیتی، یا اللہ جے زبان نہیں تے ایہہ 30 سپارے کلام تیرا ہے۔ اگر زبان ہی نہیں تے ایہہ کلام کیہڑی زبان نال فرمایا؟ تو خالق نے فرمایا، میری اپنی زبان تے کوئی نہیں، پر میں اک زبان بنا کے محمد دے دہن پاک چ رکھ دتی۔ تے فرمایا، سوہنیا، تیرا دل کیتا توں بولیا کریں تے میرا ارادہ بنیا تے میں بولیا کراں۔ زبان اک تے بولن والی ہستیاں دو نیں، کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے۔ نوجوانو، اللہ نے فرمایا، قل، بول میرے محبوبا۔ عرض کیتی، یا اللہ، اسی تیری مخلوق ہاں، اسی تیرے بندے ہاں، ساڈا دل کردا ساڈا رب ساڈے نال ڈائریکٹ گل کرے، اسی اپنے رب دی آواز سنیے، اپنے رب دا لہجہ سنیے، اپنے رب دیاں گلاں سنیے۔ اللہ فرمایا، ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا۔ اللہ فرمایا، تہاڈے چ ہمت ہی نہیں، طاقت ہی نہیں، اوقات ہی نہیں کہ تہاڈا رب تہاڈے نال ڈائریکٹ گل کرے۔ ہاں، جے اللہ دا اپنے بندیاں نال کدے گل کرن دا ارادہ بنے تے اللہ فرماندا، میں قل کہہ کے وچ محمد پا لینا۔ یا اللہ کیوں؟ اللہ فرماندا، میں دسنا چاہنا کہ میں تہاڈے نال ڈائریکٹ نہیں گل کردا، میں وچ محمد پا لینا۔ تساں وی کدے رب کول کجھ لینا ہووے تے ڈائریکٹ نہ آیا جے، وچ محمد پا کے ہی آیا جے۔ میرے یار دا وسیلہ لے کے ہی آیا جے۔ ارشاد فرمایا، قل، بول میرے محبوبا۔ ساڈا بچہ بولے تے کیڈا سوہنا لگدا ہے۔ بچہ جنی وار بولے، ماں اونی وار کہندی ہے، صدقے جاواں۔ باپ کہندا، قربان جاواں۔ بھیناں کہندیاں، بلہاری جائیے، ساڈے ویر ورگا بولدا ہی کوئی نہیں۔ پر جدوں آئی نا اوہدے محبوب دے بولن دی واری، او ماں جنہیں صدقے جانا سی، او ماں مکے پئی وسدی تے حضور اماں حلیمہ دے ویہڑے پئے وسدے۔ جنہیں باپ نے قربان جانا، او باپ سر تے کوئی نہیں۔ تے بلہاری جان والیاں بھیناں ہے ہی کوئی نہیں۔ تے رو کے آسمان ول ویکھ کے میرے کملی والے عرض کیتی، ہن میں بولیا تے صدقے تے واری تے قربان کون جاوے گا؟ اتوں آواز آئی، سوہنیا توں اک واری بول تاں سہی۔ پڑھاں قرآن بھائی؟ سبحان اللہ۔ آیا میں پہلی وار ہاں، جے تساں انج سبحان اللہ کہنی تے مینوں انج دی تقریر بھی آندی ہے۔ میں اردو چ شاہ جی لیکچر بھی دے لینا۔ اوہ سوکھا جیہا کم ہوندا، نہ ہینگ لگے، نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ تے جے واقعی تقریر سننی ہے، اپنا تے نہ دے تے ہتھ چک کے بولو سبحان اللہ۔ مینوں پتہ زور تساں کوئی نہیں لگایا، زور لگا کے بولو سبحان اللہ۔ سٹیج والے ذرا انہاں نوں دسیا جے حضور دا ذکر کیویں سنی دا۔ سبحان اللہ۔ تساں بھی ڈیلی ڈالی۔ ہن میں دعا کرنا شاہ جی آمین فرمان، قبول ہو جائے۔ یا اللہ، جیہڑا اپنا تے نال دے ہتھ چک کے اچا سبحان اللہ بولے، اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جیہڑا اس توں اچا بولے، رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جیہڑا اس توں اچا بولے، اج رات سوویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا، جیہڑا اس توں اچا بولے نا، اج جاگدیاں محفل وچ کملی والے دا دیدار کرا دے۔ ہن کم ایتھے رکھیا جے۔ پھر ہولا بولے، اچا بولو، سبحان اللہ۔ مینوں نہیں پتا لنگر ہے کہ نہیں۔ ہاں جی۔ تہاڈی زیارت ہی لنگر ہے، حضرت صاحب۔ بسم اللہ جی۔ تھوڑا لنگر گھروں کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندا۔ تے سیانے کہندے نیں، جیہدا کھائیے اوہدا۔ جیہدی امی نے دس کے بھیجیا توں پلیا ہی مصطفیٰ دے لنگر تے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا، وقيله يا رب إن هؤلاء قوم لا يؤمنون، إنه لقول رسول كريم، وما ينطق عن الهوى، إن هو إلا وحي پروردگار نے فرمایا، کملی والے، کی ہویا؟ صدقے جان والی ماں کوئی نہیں، قربان جان والا باپ کوئی نہیں، بلہاری جان والیاں بہناں کوئی نہیں۔ فرمایا، وقيله، وقيله، تیری بولی دی قسم ہے، اک واری بول تے سہی، میں بھاویں جگ قربان کر دیاں۔ بول تے سہی۔ تائیوں گولڑے دے تاجدار نے فرمایا، سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول۔ بھائی، سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول توں، تن من ماراں اس انوکھے ڈھول توں۔ تے میاں محمد بخش گئے نا جدوں مٹھے بولاں والے۔ اچا بولو، اچا بولو، سبحان اللہ۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے نیں، ککھ سواد نہ، ککھ سواد نہ مصری اندر، کھنڈاں وی چکھ ڈٹھیاں، ایہناں ساریاں، ایہناں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں، ایہناں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں۔ ایڈا مٹھا بولدا اے، ایڈا مٹھا بولدا اے، ایڈا مٹھا بولدا اے، اوہدے وچ رب بولدا اے۔ ہو سکدا اے کوئی نوجوان کہوے، عاصی صاحب، اتنا بڑا جملہ، نبی چ رب بولدا اے۔ اللہ نہ کرے شاہ جی، کسے نوں جن چمبڑ جائے تے تہانوں کی آکھے؟ کہندے نیں، شاہ جی، ایہہ نہیں بولدا، وچ جن بولدا۔ تے بندے چ جن بول سکدا تے رب نہیں بول سکدا؟ میں تہانوں قرآن دی دلیل دیواں۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیگم صفورہ نوں لے کے ہجرت فرما رہے، ملک انطاکیہ توں ملک شام ول جا رہے۔ سردیاں دی یخ رات ہے۔ اچانک حضرت موسیٰ کلیم علیہ السلام نے ویکھیا بیگم نوں سردی لگ رہی، تے بیگم نوں فرماندے نیں، توں ایتھے بیٹھ تے او اگ پئی بلدی، میں تیرے واسطے سینکن واسطے اگ لے کے آواں۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماندے نیں، میں اگ ول جا رہیا، تے میں اگ ول جوں جوں جاواں، میری حیرت ودھدی جا رہی کہ اگ ہے، پر دھواں کوئی نہیں۔ ہور قریب ہوئے تے دیکھیا اگ تے ہے پر سیک کوئی نہیں۔ مزید حیران ہوئے کہ قریب ہو کے دیکھیا ایہہ تے اگ ہی نہیں، اوہ تے کوئی نور پیا چمکدا ہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم بڑی حیرت نال اس نور ول ویکھ رہے تے قرآن مجید وچ آندا کہ قریب اک درخت تے اوہ درخت بول پیا۔ تے درخت وچوں آواز کی آئی؟ سنیے قرآن۔ درخت وچوں آواز آئی، ومن الشجرة أن يا موسى إني أنا الله رب العالمين۔ درخت وچ آواز ہے، موسیٰ حیران نہ ہو، میں تیرا اللہ پیا بولنا، جیہڑا رب العالمین ہے۔ نوجوان ضلع چنیوٹ دے رہن والے، تحصیل بوانہ دے رہن والیو، جیہڑا رب درخت وچ بول سکدا ہے، اوہ محمد وچوں وی بول سکدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ آمین، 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 آمین۔ ومن الشجرة أن يا موسى إني أنا الله رب العالمين۔ فرمایا، میں تیرا رب پیا بولنا۔ بھوانا والیو، اک عورت نا، 9 سال دا بچہ لے کے میرے نبی دی بارگاہ چ آئی۔ بچہ نبی پاک دے سامنے بٹھا کے نا تے مائی دیوار نال لگ کے رون لگ پئی۔ سید عالم نے ویکھ کے